میرے پیارے پیارے پنجابی پیاریو، اللہ تہانوں سکھ دیوے، راضی رہو۔ خاص الخاص میرے استاد محترم بریندر سنگھ زخمی، اللہ اوہناں نوں ہور علم دیوے، ہور اوہناں دے بھاگ لاوے، ہور جتھے وی رہن خیریں وسن۔ صرف اوہ داد دیندے نیں بڑے سوہنے سوہنے۔ اوہ مینوں جدوں اوہناں دے کمنٹس پڑھنا نا تے اسیں اینج ہو جاندے آں وی ساری دنیا توں وڈے شاعر۔ سانوں بڑا، اپنے نا شاگرد نوں بڑا تھاپڑا ماردے نیں۔ صرف اوہناں دی حافظ صاحب داد اے نا جیہڑی، اوہو نال اسیں کھڑ جاندے آں۔ کاٹو پھلاں تے آئی دی اے جی۔ خانہ پورا۔ کاٹو پھلاں تے آئی دی اے۔ ایڈا وڈا آدمی، کڈا وڈا چینل چلاؤن ڈیا اے، سکھ چینل پورا۔ ساڈیاں وڈیاں مفتی، اوہ اپنے دین دا وی مفتی اے۔ اوہ اپنے پڑھے رہے نیں، اوہ اپنے گرو نانک دیاں گلاں کردے نیں۔ کدی کدی اسیں وی اوہناں دیاں گلاں سن لئیدیاں نیں۔ اوہناں دی نذر اے، اوہناں دی نذر غزل کرنے آں۔ اج دے بیلی ڈنگ ٹپاؤ، توڑ دا ساتھی کیہڑا؟ شوکت صاحب، اج دے بیلی ڈنگ ٹپاؤ، لکھی تے بھاویں 30، 35 سال دی پہلاں دی نا غزل۔ اج دے بیلی ڈنگ ٹپاؤ، اودوں وی بیلی اج دے ورگے ہون گے۔ اج دے بیلی ڈنگ ٹپاؤ، توڑ دا ساتھی کیہڑا؟ لالچ دے دریا وچ ڈبدا جاوے پیار دا بیڑا، تے اوہدے دم نال دم سی اپنا، ایہہ جینا کوئی جینا۔ اوہدے دم نال دم سی اپنا، ایہہ جینا کوئی جینا۔ ہن تے ایویں ریڑھی پھرنا زندگی والا ریڑھا۔ اوئے واہ۔ اوہدے دم نال دم سی اپنا، ایہہ جینا کوئی جینا۔ ہن تے ایویں ریڑھی پھرنا زندگی والا ریڑھا۔ تے لپ دے بدلے بک رویا اے جس دے اگے رویا، اپنے توں ودھ دکھی لگا مینوں ملیا جیہڑا۔ واہ، واہ، واہ۔ ایہہ اکھان ایہہ بن گیا، میں بڑی واری سنایا جتھے کتے، لپ دے بدلے بک رویا جس دے اگے رویا، اپنے توں ودھ دکھی لگا مینوں ملیا جیہڑا۔ تے دل والی گل غیراں اگے نہیں مناسب کرنی۔ شاہ جی، جیویں تسیں میاں محمد بخش دے آوے، اوہ کسے نال گل نہیں کرنی چاہیدی، جیویں تسیں دسدے۔ خاصاں دی گل عاماں اگے نہیں، خاصاں بے خلاصاں اگے گل خاصاں دی کرنی، مٹھی کھیر پکا محمد کتیاں اگے دھرنی۔ دل والی گل غیراں اگے نہیں مناسب کرنی، اپنے آپ مکا لئیے خاں رل مل اپنا جھیڑا۔ دل والی گل غیراں اگے نہیں مناسب کرنی، اپنے آپ مکا لئیے خاں رل مل اپنا جھیڑا۔ تے کیوں گوڈے مڑ غیر دے بہہ کے دل میرا پیا ساڑو۔ واہ۔ کیوں گوڈے مڑ غیر دے بہہ کے دل میرا پئے ساڑو، اوہناں نال محبت تہانوں، ساڈے نال بکھیڑا۔ کیوں گوڈے مڑ غیر دے بہہ کے دل میرا پئے ساڑو، اوہناں نال محبت تہانوں، ساڈے نال بکھیڑا۔ تے وسدا ساں تے کردے سن سب نال ملن دا وعدہ۔ وسدا ساں تے کردے سن سب نال ملن دا وعدہ۔ ہن کولوں دی لنگھ جاندے نیں مار کے کنیں ریڑھا۔ ہن کولوں دی لنگھ جاندے نیں مار کے کنیں ریڑھا۔ میں ساں کملا، شاہ جی، شعر غور نال سنیا سی۔ میں ساں کملا وسدا رہیا۔ میں ساں کملا مڈھوں لا دا تیرے تے وس پیا۔ میں ساں کملا مڈھوں لا دا تیرے تے وس پیا، توں تے چنگیاں بھلیاں نوں وی دے جاندا گیڑا۔ واہ جی واہ۔ میں ساں کملا، میں ساں کملا مڈھوں لا دا تیرے تے وس پیا، توں تے چنگیاں بھلیاں نوں وی دے جاندا ایں گیڑا۔ تے منہ توں لگن بھولے پالے بغلاں دے وچ چھریاں۔ منہ توں لگن بھولے پالے بغلاں دے وچ چھریاں۔ سجن دشمن دے وچ ہویا اوکھا کرن نکھیڑا۔ صحیح گل۔ سجن دشمن دے وچ ہویا، منہ توں لگن بھولے پالے بغلاں دے وچ چھریاں۔ ایہہ عمران خان والے دور، ایہہ سارے کوئی پتہ نہیں لگدا وی کیہڑا بندہ کس کیہڑے ویلے کیہڑے نوں دھوتی چڑھ جانی۔ منہ توں لگن بھولے پالے بغلاں دے وچ چھریاں، سجن دشمن دے وچ ہویا اوکھا کرن نکھیڑا۔ تے شعر سنیا جے، کاہلی اگے ٹوئے ہوندے، اکھان، کاہلی اگے ٹوئے، کاہلی اگے ٹوئے ہوندے، کاہلا پے نہ انور، عشق دی راہ چل ہولی ہولی، کر نہ مول نبیڑا۔ کاہلی اگے ٹوئے ہوندے، کاہلا پو نہ انور، عشق دے راہ چل ہولی ہولی، کر نہ مول نبیڑا۔ تے اج دے بیلی ڈنگ ٹپاؤ، توڑ دا ساتھی کیہڑا، لالچ دے دریا وچ ڈبدا جاوے پیار دا بیڑا۔ خدا حافظ۔